ناظرین، السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ رحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ میں دو رباعیاں پیش کرنا چاہ رہیا اج دے کلام دیاں۔ اوہ میرے بیٹے محمد اویس جمیل چشتی دی فرمائش دے اتے میں دو رباعیاں پیش کر رہیا۔ سماعت فرماؤ۔ جیہڑی گل وچ نبی دی گل ہووے، جیہڑی گل وچ نبی دی گل ہووے، اوس گل دی بڑی ایہہ گل ہوندی۔ جیہڑی گل وچ نبی دی گل ہووے، اوس گل دی بڑی ایہہ گل ہوندی۔ جیہڑی پاک قرآن دے وچ آوے، گل حق دی بڑی اٹل ہوندی۔ جیہڑی پاک قرآن دے وچ آوے، گل حق دی بڑی اٹل ہوندی۔ اک اک حرف درود سلامتی دا، پچھے ایہدے رحمت دی چھل ہوندی۔ جیہڑا پڑھدا درود جمیل چشتی، رحمت رب دی ایہہ اوہدے ول ہوندی۔ جیہڑا پڑھدا درود جمیل چشتی، رحمت رب دی ایہہ اوہدے ول ہوندی۔ ناظرین، ایہہ جیہڑی دوجی رباعی میں پیش کر رہیا، ایہہ وی اویس جمیل چشتی میرے بیٹے دی فرمائش دے اتے میں پڑھ رہیا۔ ایہہ بڑے پیار نال میرے ویڈیو بنا کے ایہہ نیٹ دے اتے سٹدا اے۔ سماعت فرماؤ۔ ٹریا پھردا سی راہوں کراہ جیہڑا، ٹریا پھردا سی راہوں کراہ جیہڑا، سدھی صاف اوہ لین تے آ گیا۔ ٹریا پھردا سی راہوں کراہ جیہڑا، سدھی صاف اوہ لین تے آ گیا اے۔ ساری عمر نہیں منیا گل میری، صائم چشتی دے کہن تے آ گیا اے۔ ساری عمر نہیں منیا گل میری، صائم چشتی دے کہن تے آ گیا اے۔ بے ادب، گستاخ، نامراد اے سی، ادب ولیاں کول بہن تے آ گیا اے۔ بے ادب، گستاخ، نامراد اے سی، ادب ولیاں کول بہن تے آ گیا اے۔ لکھ رب دا شکر جمیل چشتی، ایہہ دل درِ حسین تے آ گیا اے۔ لکھ رب دا شکر جمیل چشتی، ایہہ دل درِ حسین تے آ گیا اے۔